محمد چاہیے ہدایت دا صحابہ اس دے تارے محمد چاہیے ہدایت دا صحابہ اس دے تارے بنا چن تے ستاریاں دے بڑے مشکل گزارے بنا چنتے ستاریاں دے بڑے مشکل گزارے محمد چل ہدایت دا صحابہ اس دے تارے کوئی پنج تن دی گل کر دے کوئی 12-72 دی کوئی پنج تن دی گل کر دے کوئی 12-72 دی قرآن دے صحابہ محترم سارے دے سارے قرآن دے صحابہ محترم سارے دے سارے محمد چاہیے ہدایت دا صحابہ اس دے تارے بنا چنتے ستاریاں دے بڑے مشکل گزارے رب راضی صحابہ تے صحابہ رب تے راضی ہے رب راضی صحابہ تے صحابہ رب تے راضی میری اس گل تے دعوے دے گواہ قرآن دے پارے محمد چاہیے ہدایت دا صحابہ اس دے تارے بنا چنتے ستاریاں دے بڑے مشکل گزارے صحابہ نو جڑا ود کٹ علاوے حرامی ہے حرامی نو جڑے آکھن حلالی او بیچارے حرامی نو جڑے آکھن حلالی او بیچارے محمد چل ہدایت دا صحابہ اس دے تارے بنا چنتے ستاریاں دے بڑے مشکل گزارے